بڑے افسوس نال کہنا پیندا پیا اے کہ جس چیز دا ڈر سی نا، ویسے دل دے وچ گھاؤں ماؤں، گھاؤں ماؤں جیہی ہوندی پئی سی کہ ہائے ہن کچھ ہو جائے گا، ہن کچھ ہو جائے گا، اوہی ہویا فیر جیہدا ڈر سی۔ کی ڈر سی؟ مشرق وسطی دے وچ اک واری فیر جنگ لگن دا، شروع ہو گئی جنگ فیر دوبارہ، ٹھیک اے۔ اور صورتحال بہت خراب ہو گئی۔ امریکہ اور ایران بالکل آمنے سامنے آ گئے نیں۔ آبنائے ہرمز the control جوہری پروگرام دے اتے وڈا تنازعہ بن گیا۔ عبوری معاہدہ ختم ہو چکیا اے، جنگ بندی ٹٹ چکی اے، سفارتکاری ختم ہو چکی اے۔ ایس ویلے میدان دے وچ صرف اور صرف تڑ تڑ دی آواز اے گولیاں دی، میزائل نیں، دھماکے نیں اور دھماکیاں دا طوفان اے۔ الزامات لگدے پئے نیں دھڑا دھڑ اور طاقت دا کھلم کھلا کھیڈ کھیڈیا جا رہیا۔ امریکہ اور ایران اک دوجے نوں معاہدہ توڑن دا ذمہ دار قرار دیندے پئے آ۔ دونوں آپدے آپدے موقف نوں کہندے پئے کہ بھئی اسیں ٹھیک آں، اوہ کہندے نہیں، توں غلط ایں، اسیں ٹھیک آں۔ لیکن سوال ایتھے ایہہ اے کہ اس نویں جنگ دا انجام، جیہڑی ایہہ دوبارہ شروع ہو گئی اے، جیہڑی مشکل نال رکی سی، ایہدا انجام کی ہونا اے؟ کی خطہ اک بہت وڈی جنگ ول جاندا پیا، یا فیر صرف اور صرف ایہہ طاقت دکھان دی اک نویں ایپیسوڈ ہیگی اے؟ امریکہ نے ایران دے اتے مسلسل دوجے روز وی قیامت ڈھا دتی اے۔ وڈے پیمانے دے اتے فضائی حملے تابڑتوڑ کیتے نیں۔ امریکی سینٹکام نے حملیاں دی جو تفصیلات جاری کیتیاں نیں نا، اوہ ہلا دین والیاں نیں۔ امریکی دعوے دے مطابق جنوبی ایران دے فوجی اور اسٹریٹجک جیہڑے ٹھکانے نیں، انہاں نوں نشانہ بنایا گیا۔ امریکی پائلٹس نے ایران دے 90 فوجی اہداف جیہڑے نیں، اوہ مٹی دا ڈھیر بنا دتے نیں۔ انہاں حملیاں دے وچ ایران دا فضائی دفاعی نظام درہم برہم ہو گیا۔ میزائل اور ڈرون دے وڈے وڈے ذخائر راکھ دا ڈھیر بن گئے۔ لو کر لو گل، آکھے چپ کپیتے بیٹھے سی تاں فیر دوبارہ ایہہ جنگ نوں چھیڑ کے بہہ گئے۔ اور جیہڑیاں بحری صلاحیتاں نیں، اوہ بالکل ہی لولیاں لنگڑیاں کر دتیاں نیں۔ انہاں نوں مفلوج کرن دی کوشش جاری اے۔ ایران دے ساحلی علاقیاں دے وچ موجود فوجی لاجسٹک انفراسٹرکچر دے اتے بمب مینہ طرح برسے نیں۔ حد تاں بابا جی ایہہ ہو گئی کہ ایران دے شمال مشرقی صوبے جیہڑے ہیگے نیں گلستان دے وچ اک اہم ریلوے پل نوں وی انہاں نے اڑا دتا اے۔ اس حملے توں ریلوے لائن بری طرح متاثر ہو گئی اے۔ ایرانی وزارت صحت دے مطابق انہاں تازہ حملیاں دے وچ ہن تک گھٹو گھٹ 14 افراد شہید ہو گئے ہن، جدکہ درجنوں جیہڑے نیں ہسپتالاں دے وچ زخمی نیں اور موت دی جنگ لڑدے پئے نیں۔ امریکی فوج دا ایہہ دعویٰ اے کہ ایہہ تاں ہجے شروعات اے، ابھی تو پارٹی شروع ہوئی ہے، آگے آگے دیکھو ہوتا ہے کیا۔ آبنائے ہرمز دے وچ ہر حال دے وچ بحری جہازاں دا تحفظ کراں گے۔ دوجے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے تیور جیہڑے نیں، اوہ وی کافی انتہائی جارحانہ ہوندے پئے آ۔ ایہنوں پتہ نہیں آکھے کی ہو گیا، ایہہ دوبارہ بدل جیہا گیا۔ ڈونلڈ ٹرمپ اک ایسا گرگٹ اے جیہڑا آئے روز ہی رنگ بدل لیندا آپدا۔ انہاں نے فیر گرجدار آواز دے وچ وڈی ساری دھمکی دے دتی اے۔ اچھا، جڈی وڈی دھمکی ہیگی، اوہدا بوجھ اوہ آپ وی نہیں چک سکدا، اوہنوں وی پتہ ہیگا۔ ٹرمپ نے ایران نوں صاف صاف کہہ دتا اے کہ اگر امریکہ یا ایہدے مفادات دے اتے کوئی وی آنچ آئی، اینی جیہی وی، تاں انجام بڑا عبرتناک ہوئے گا۔ دس پتہ دیواں گے اسیں۔ ہر اک حملے دے جواب دے وچ انہاں نے کہیا کہ بھئی کوئی اک گنا، دو گنا، تن گنا نہیں، انہاں نے کہیا اک حملے دے جواب دے وچ 20 گنا زیادہ طاقت نال کارروائی کیتی جائے گی۔ ٹرمپ نے آپدی عوام دے سامنے ایہہ دعویٰ کیتا اے کہ امریکہ فوجی محاذ دے اتے پہلے ہی فتح حاصل کر چکیا اے، اسیں جت چکے آں، ٹرافی ساڈے کولے پئی اے، جیتے تو ہم ہیں بھئی، جیہڑی جنگ لگی سی۔ انہاں دا ایہہ کہنا اے کہ ایران دے کولے ہن صرف اور صرف جیہڑا کہندے نا اوہ چڑیاں چوگیاں، بھئی چڑیاں دا جیہڑا چوگ ہوندا اے، اونے وسائل وی نہیں ہیگے کہ بھئی چڑیاں ہی چوگ چگ جان آ کے اپنا۔ ایران اندروں ہی اندروں ٹٹ گیا اور معاہدہ کرن واسطے تڑفدا پیا اے، اسل وٹیاں لیندا پیا اے، ترلے کردا پیا اے ڈونلڈ ٹرمپ دے کہ پلیز ڈونلڈ ٹرمپ، یہ معاہدہ سائن کر لو۔ لیکن ٹرمپ نوں ایران دی نیت دے اتے وی شک اے۔ اوہ کہندا اے کہ جی جیہڑا ایہہ ایران اے، ایہنے کدی وی کوئی وعدہ جیہڑا نا اوہ پورا نہیں کیتا، اوہ کدی وی اپنے وعدے تے قائم نہیں رہیا۔ اوہ اس جلدی ہوئی دے اتے تیل چھڑکن واسطے امریکی صدر جیہڑا، نائب صدر اے جے ڈی وینس، اوہ وی میدان دے وچ آیا۔ اوہنے کہیا بھئی جیہڑی ایہہ اگ لائی اے ڈونلڈ ٹرمپ نے، میں وی ذرا تیل پا دیواں۔ انہاں نے کی آکھیا؟ انہاں نے آکھیا جی ایران نوں للکاردے ہوئے کہ اگر آبنائے ہرمز نوں بند کرن دی کوئی رتی برابر وی کوشش کیتی گئی تے امریکی فوج دا اوہ لوہا دیکھن نوں ملے گا جو کہ ایران کدی برداشت نہیں کر سکدا۔ وینس نے واضح کیتا ہے کہ امریکی بمباری اوس ویلے تک نہیں رکے گی جدوں تک ایرانی بحیرہ جیہڑی ہرمز ہے اوہدا راہ نہیں کھولدی ہیگی اور جیہڑے جہاز نیں اوہناں دے اتے فائرنگ بند نہیں کردی۔ اوہناں نے آکھیا ہے کہ پرانا اصول سدھا سی، پہلے والا جیہڑا اصول سی نا، اوہی ٹھیک سی۔ تسیں گولی چلاؤ گے تاں اسیں تباہی لے کے آواں گے۔ ہن ایران سدھی طرح باز آ جاوے، ورنہ جو کجھ اسیں پچھلی رات نوں کیتا ہے نا، اوہ تاں صرف اور صرف اک ٹریلر سی، ایویں جھلکی سی۔ پکچر تو ابھی باقی ہے میرے دوست، اوہ والی گل کیتی اوہنے۔ اوہنے کہیا ایہہ پوری فلم پئی ہے۔ اچھا، ہن آ جانے آں ایران دے اتے۔ ایران دی گل کردے آں۔ ایران ایہہ سمجھدا کہ چپ کر کے بہہ جائے گا، اگوں اوہ وی بڑا تگڑا ہے۔ ایران خاموش نہیں بہندا۔ ایرانی شیر وی زخمی ہو کے بکھر گیا۔ امریکہ نے سوچیا سی کہ بھئی ایران ڈر جائے گا اور جیہڑا نا اوہ انگلاں دنداں تھلے لے کے تے سوچے گا کہ بھئی یہ کیا کر دیا، کہ کیا ہو گیا ہے۔ لیکن ایران نے اٹ دا جواب پتھر نال دینا شروع کرتا ہے۔ ایران دے پاسداران انقلاب نے فوری طور دے اتے جوابی وار کیتا ہے، کافی تیز دھار دے نال۔ اوہناں نے کمال ہوشیاری دے نال کویت دے وچ موجود امریکی فوج دے دو وڈے اڈے جیہڑے نیں نا، اوہناں نوں نشانہ بنایا ہے۔ اور ایہی نہیں، بحرین دے وچ وی دو امریکی فوجی اڈیاں دے اتے میزائل داغے نیں۔ ٹھیک ہے، اور پاسداران انقلاب نے دو ٹوک الفاظ دے وچ وارننگ دتی ہے۔ اوہناں نے آکھیا کہ اگر امریکہ نے دوبارہ اپنا سر ماڑا جیہا وی چکن دی کوشش کیتی نا، تاں ایہہ جنگ صرف ایتھے تک نہیں رہنی، ایہہ پورے خطے دے وچ موجود جیہڑے امریکی اڈے نیں نا، ایہناں دا جہنم دا اسیں نمونہ بناواں گے۔ ہن جیہڑی ایہہ گولی دا جواب ہے نا، ایہہ گولی نال ہی دینا ہے۔ لیکن ایرانی حکام وی کہندے آ کہ بھئی اسیں کچی گولیاں نہیں کھیڈدے ہیگے۔ ایران دے چیف مذاکرات کار اور پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے امریکی دھمکیاں نوں اوہنے ہوا دے وچ اڑایا ہے اور اوہناں نے آکھیا کہ جی آبنائے ہرمز امریکی صدر دے کہن دے اتے نہیں کھلے گی۔ ایہہ ایران دے انتظام اور اوہدی آپدی خودمختاری دے تحت چلے گی۔ سمجھ آئی؟ قالیباف نے واشنگٹن نوں سخت پیغام دتا ہے کہ یاد رکھو، ہر وار دا حساب اسیں لینا جاندے آں اور لواں گے۔ ایہہ وعدہ خلافی اور گیدڑ بھبکیاں دی جیہڑی قیمت ہے نا، امریکہ نوں چکانی پئے گی۔ ایران ہن تسیں سمجھدے کہ پچھے ہو جائے گا؟ نہیں، ایران پچھے نہیں ہوئے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی بیان بازی دے اتے ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے وی بھرپور جواب دین دا اعلان کر دتا ہے۔ اوہناں نے ٹرمپ دے بیانات نوں اخلاق توں ڈگیا ہویا قرار دتا ہے۔ کہندا ایہدے وچ اخلاق نام دی چیز ہی نہیں ہیگی۔ یعنی عراقچی صاحب دا کہنا ہے کہ اک مہذب، غیرت مند اور بہادر قوم واسطے اس طرح دے توہین آمیز زبان استعمال کرن توں ایرانی قوم دی جیہڑی عظمت ہے نا، اوہ گھٹ نہیں ہوندی۔ ایرانی دنیا بھر دے وچ اپنی شائستگی، گہرے کلچر اور مضبوط اخلاقی اقدار دے کر کے پہچانے جاندے ہے۔ اوہناں نے خیر واضح کیتا ہے کہ اسیں کسے وی بیہودگی دا جواب بیہودگی نال نہیں دیندے۔ ساڈا جواب بے خوفی، عظیم حوصلے اور میدان عمل دے وچ نظر آئے گا۔ لڑائی جناب والا اس نہج تے پہنچ چکی ہے کہ جتھے ہن واپسی دا کوئی راہ نہیں دسدا پیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ہن ایران دے اہم جزیرہ خارک دے اتے حملے دی دھمکی دتی ہے۔ ایہدے اتے ایرانی پارلیمنٹ دی قومی سلامتی دے ترجمان ابراہیم رضائی نے سینہ تان کے آکھیا ہے، آؤ، آؤ تاں سہی، تہاڈا انتظار کردے پئے آں اسیں، آؤ۔ اوہناں نے قسم کھا کے آکھیا ہے، قسم کھادی، اوہناں نے کہیا کہ اگر کوئی وی امریکی فوجی ایرانی سرزمین دے اتے پیر رکھیا اوہنے یا اتریا، تاں اوہ ایتھوں بھل جاوے کہ اوہ زندہ واپس جائے گا۔ ایرانی بحریہ دے سربراہ نے وی سمندر توں جیہڑا نا اوہ گرجدار پیغام دتا ہے۔ اوہناں نے آکھیا کہ اگر کسے غیر ملکی فوجی نے ایران دے ساحل دے اتے قدم رکھن دی جرأت کیتی نا، تاں ایہہ ساحل حملہ آوراں واسطے جہنم دا گڑھ بن جائے گا۔ اوہناں نے ٹرمپ دے اس دعوے نوں اپنے پیراں تھلے رکھیا اور چار پنج دفعہ پیر نوں گھما کے یعنی مسل دتا، کچل دتا کہ ایرانی بحریہ تباہ ہو چکی ہے۔ اوہناں نے آکھیا کہ ساڈی طاقت برقرار ہے اور امریکہ دا زمین دے اتے اترن دا منصوبہ ایہہ کدی پورا نہیں ہو سکدا، ایہہ خاک چ مل چکیا ہے۔ اس پوری جنگی صورتحال دے اتے پاکستان نے کافی دکھ دا اظہار کیتا ہے۔ شدید تشویش دے وچ جیہڑا نا اوہ ایہہ پاکستان مبتلا ہے اور پاکستان نے اس جیہڑا خطے دے وچ ودھدی ہوئی اس ہولناک کشیدگی دے اتے رنج دا، تشویش دا وی اظہار کیتا ہے۔ دفتر خارجہ نے آپدے ہنگامی اعلامیے دے وچ آکھیا کہ اس جنگ دا دوبارہ شروع ہونا کسے دے وی مفاد وچ نہیں ہیگا۔ پاکستان نے دوناں نوں آکھیا کہ بھئی مہربانی کرو، تحمل نال کم لو، کوئی صبر نال کم لو، کوئی عقل نال کم لو، اوہدا مظاہرہ کرو۔ اس طرح دے جیہڑے اقدامات نیں، ایہہ نہ کرو، ایہدے توں گریز کرو، جو کہ خطے دے وچ امن استحکام جیہڑا نا اوہنوں تباہ کردے اے، ایہناں توں گریز کرو۔ پاکستان دا جناب والا موقف ہے کہ جنگ کدی وی کسے مسئلے دا حل نہیں ہوندی۔ پاکستان دیکھو کنا سیانیاں طرح ویسے گل بات کردا ہے۔ جنگ کسے مسئلے دا حل نہیں ہے، مسلسل رابطے، باہمی مذاکرات اور سفارت کاری دا کوئی متبادل نہیں ہیگا۔ آؤ بہہ کے گل کردے آں، ایہہ نہیں کرو، ایہہ بمباری نہیں کرو بھئی، ایہہ گولی نہیں چلاؤ نا یار۔ دفتر خارجہ دے مطابق تمام فریقین نوں ایہہ چاہیدا ہے کہ اوہ اسلام آباد مفاہمتی یادداشت دے تحت آپدے وعدے پورے کرن۔ ایہی اوہ بنیاد ہے جو کہ باہمی احترام اور دنیا دے وچ مشترکہ خوشحالی، ٹھیک ہے۔ پاکستان اس اگ نوں بجھاؤن واسطے اپنا اک پازیٹو کردار ادا کرن واسطے تیار ہے۔ ہن جناب والا ساریاں دی نظراں لگیاں ہوئیاں نیں اگلے چند گھنٹیاں دے اتے، بھئی اگلے گھنٹے کی ہونا ہے؟ کی حملہ ہوئے گا؟ کی حملے رک جان گے؟ کی مذاکرات دوبارہ شروع ہون گے یا نہیں؟ یا فیر ایہہ جیہڑی جنگ ہے، ایہہ جیہڑی بارود دی بو ہے، ایہہ زیادہ پھیل جائے گی؟ دنیا ایہہ سوال بار بار پچھدی پئی ہے، کیونکہ دنیا سوں کے اٹھدی ہے تاں کہندے آ کہ جی دوناں نے بمب ٹھوک دتے اک دوجے دے اتے۔ جدوں رات نوں سوندے آ تے کہندے کہ جی چلو کوئی نہیں، سو جاتے ہیں، امن شانتی ہو گئی ہے، ٹھیک ہے۔ سویرے اٹھدے آ تے فیر ڈونلڈ ٹرمپ دا کوئی نہ کوئی بیان آیا ہوندا ہے، دوپہر نوں فیر جیہڑا نا اوہ ایران دا پیغام آیا ہوندا ہے۔ بہرحال ایہہ ڈانواں ڈول جیہی سچویشن ہے۔ اک ایسی جیہڑی کشتی نہیں بھنور چ پھسی ہوندی ہے، کتے کدی ایں نوں تے کدی ایں نوں، اوہنوں کنارہ لبھدا نہیں پیا۔ ایسی صورتحال دے وچ اج مشرق وسطیٰ ہے۔ بہرحال بہت سارے سوالات آندے پئے نیں۔ ایہہ جیہڑا دھواں ہیگا، ایہہ مزید کنی دیر تک رہے گا؟ اس جنگ دے اثرات پوری دنیا محسوس کرے گی۔ سوال ایہہ ہے کہ کی طاقت مسئلے دا حل ہے یا فیر اک ہور جنگ جیہڑی ہے، اوہ فیر دوبارہ پیدا ہوندی پئی ہے؟ کی دنیا اک ہور وڈی تباہی دے ول جاندی پئی ہے؟ کی سپر پاور دی ایہہ ضد مشرق وسطیٰ نوں کھا جائے گی؟ دونوں پاسے تلواراں میان چوں باہر آ گئیاں نیں، بلکہ باہر تاں آ گئیاں، دونوں جنے نا اوہ جو تکھی نہیں کردے تلوار نوں، یا جو چھری تکھی کری دی ہے، اوہ کیتی جاندے ویکھ ویکھ کے۔ اک دوجے نوں نالے ڈیلے کڈھدے آ تے نال تلواراں تکھیاں کیتی جاندے آ، نال نال بیانات دتی جاندے آ، ٹھیک ہے۔ اور بارود دی جیہڑی بو ہے، اوہ ہر پاسے، مطلب تسی سمیل کرو تاں ہن وی آ رہی ہے بارود، اینا بارود ہو چکیا ہے جیہڑی کل ایہناں نے بمباری کیتی ہے۔ دیکھنا جناب ایہہ ہی ہے کہ کوئی امن دا راہ نکلدا ہے یا نہیں نکلدا، اور امن دا راہ نکلنا بڑا ضروری ہے۔ بہرحال، اس امید دے نال کہ ایہہ جنگ رکے، ایہہ جنگ دے بادل تھوڑے جیہے آسے پاسے جیہے ہون اور دنیا سکھ دا ساہ لے سکے۔